دادا جی فرماتے ہیں ویک دے جی میں کعبہ چ لیٹیا سونا جی بابا میرے خواب تے اندر آیا کہ لگا ابو مطلب جدوں صبح جاگ جائے اپنے پتر عبداللہ نو لے کے مدینے آ جا اوتے ماں بھی لگتے مناف تے بیٹی آمینہ آئے اوتے نال اپنے پتر دا رشتہ طے کر گیا نبی کریم دے نال دادا جی فرماتے ہیں پوچھیا بابا تو کون ہے بابا کہنے لگا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ نبی کریم دے دادا جی فرماتے ہیں میں صبح اٹھیا اپنے پتر عبداللہ کو نال لیا مکے دے عمرہ روحاسا قریش دے سردار نال پورے پورے مدینہ طیبہ آئے آکے نبی کریم دے نانا جی دا دروازہ کھڑکایا عرض کی لجپالا انہاں کی عرض کی لجپالا مکے دے سردار